التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعین حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہ طویلا یا رب صلی علی محمد وآل محمد وعجل فرجا قیم آل محمد اللہم یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملجن الحدید لداود علیہ السلام اے مالک اس نگری نتا قیامت آباد و شاد فرما. جتنے بچ گئے ہو آمین سارے آنکھوں میرا مالک اس ذکر آزانوں اپنی بارگاہ دے وچ قبول فرما. بیمارانوں شفائے کاملہ و عاجلہ عطا فرما. بے اولاد مومنین دیاں جھولیاں آباد فرما. لکھاں کروڑاں دعاواں دی اکا دعا پھر مالک ساڑھے وارث دے ظہور اشتاجیل فرما. اللہم صلی علی محمد و آل محمد صلوات سارے صاحبان تلاوت کرو. اللہم صلی علی محمد و آل محمد. بہت ہی اجر ہے درود آل محمد دا. ایک مرتبہ بلند صلوات تلاوت کرو. اللہم صلی علی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یک زبان نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دشمن لعنت، بلند صلوات خاندان سیدات. اللہم علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کا نور عین زندہ ہے. علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کا نور عین زندہ ہے. اور نہ پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے. صلوات پڑھو. میں ذکر آزاد آغاز کراں. بلند آواز نال تلاوت کرو. خاندان تطہیر. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. اللہم صلی علی محمد. الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد. صلوات. الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین. بلند صلوات. زینت المسجد والمنبر فاتح البدر والحنین وبیر العلم بالحسن والحسین سید الاولیاء امام الہدی. صلوات. الصلاۃ والسلام علی حسن المسموم حسین الغریب المظلوم المقتول المذبوح من الکفا بلا جرم ولا خطا. آدھا کھڑا بازار دے
زینت مردوں دن تے مستور بازار دے ڈانی وطنہ لیو جے کر مستور بازار ونجے کائیں غیر تو پوچھ دی رہا نہیں آدھا کھڑا میں صدا کو حسین دیا بھینا تو تے جیندے سر تے پاک ردا نہیں وطنہ لیو بازار تو گھن دربار توڑے میری سین کو ملیا چاچا دیاں دے پردے ہونے سوائے غم حسین دے دنیا دے کائیں غم ضرور مالک تھونو بیمارے کربلا دا صدقہ شفا دے آدھا کھڑا بازار دے زینت مرد ہوں دن تے مستور بازار دے ڈانے جے کر مستور بازار ونجے کائیں غیر تو پوچھ دی رہا نہیں وطنہ لے روڑا لی گلے میں صدق علی دھیاں تو تے جیندے سر تے پاک ردا نہیں بازار تو گھینا او دربار تونے میری سین کو ملیا دھیاں دے پردے ہونے سوائے غم حسین دے دنیا دے کائے غم میں سنرو وہ 2-4 منٹ دی حاضری وطنے حاضری واجب آئی بادشاہ دا حکم آئی جیڑی بازار چاہیے سوکھی نہیں آئی کتار بھیراوان دی کوہا کے آئیے پڑھنا لہک ہوئے سننا لہک ہوئے مومن دا دل قبر حسین ہے نا تیری اکھ جانے حسین دی ماں زہرا جانے جیڑی بازار چاہیے کلی نہیں آئی کتار بھیراوان دی کوہا کے ناؤ بھر جائیاں رلا کے بازار چاہی کھڑیے تو رو کیا دی چادر دے ہو میں زہرا دی دھیاں دھیاں دے پردے ہونے چادر دے ہو میں سیدہ دی دھیاں کمینے آدن چادر کوئی نہیں بی بی آدھی چادر نہ رہیں دے ہک لازہ چراغ بجھاؤ میں گزر کر ونجا اگلے موڑ تے آپے ولا دے ساں کمینے آدن چادر ہی نہیں چراغ ہی نہیں بجھیں دے بی بی آدھی ہک لازہ راش ہٹاؤ میں ٹرن دا ڈاہ نہیں آندا سوکھا بور نہیں ہویا بازار ترائے قسمہ دی بارش ہوئی ہے بازار شام وچ چاچا پہلی بارش آگ دی ہوئی ہے دوجی بارش پتھراں دی ہوئی ہے میری ماما بہنا مرشزادیاں پردے دے اندر موجود ہیں جیڑی تریجی بارش ہوئی ہے نا اس بارش کو میں کربلا دی 4 سال دی بطول دے نال منصوب کریں نا بزرگو جرہ تریجی بارش ہوئی ہے حسین دی 4 سال دی دھی آکے پھرا سجاد دامن جہات پا کے دی بہن مرونجی میں ڈسا کیڑا شہر ہے جتھاں گرم بارش ہوندی ہے میں ڈسا بہن مرونجی کیڑا شہر ہے جتھاں گرم بارش ہوندی ہے بیمار دی رد ود پئی ہے سکینہ بارش گرم نہیں اے شام دی عورتاں پانی گرم کر کے سارے ہوتے پئیاں سٹیں دیاں ایک ایسا موڑ ہے بازار شام وچ اتنی بارش ہوئی ہے پتھراں دی علی دی دھی سجاد کو نہیں سنجاتا سجاد پھپھیاں نو نہیں سنجاتا علی دی دھی بازار چ بہ کے ٹرنا شروع کیتا تے سجاد دی رات ود پئیے چاچا تیری روندی آنکھ دی قسم ہے میرے امام فرمائے اماں اے بیبیاں انج دا بازار چ نہیں ٹر دیاں جی میں تساں ود ٹر دے ہو میری سین فرمایا سجاد جوان انج دا خون نہیں روندے جی میں تو ود روندے آدھے اماں کہہ کر رہا میں نا اکبر دی موت کھا گئی ہے آج رکو میرا سیدہ آج رکو میرا سیدہ اماں کہہ کر رہا میں نا اکبر دی موت
کھا گئی ہے، مک گیا بازار، شروع ہویا علی دیا دھیاں دے دربار، دربار دے تختے کائنات دا رزیل انسان بیٹھے، بہت بڑا دربار ہے، آج بھی موجود ہے شام، دربار شام، دربار یزید، جس دا نام تبدیل ہوئے مسجد بنو امیہ، بہت بڑا دربار، 900 کرسی ہے دربار شام، کہیں کرسی تے اکبر دا قاتل، کہیں کرسی تے حسین دا قاتل، کہیں کرسی تے عباس دا قاتل، کہیں کرسی تے اون محمد دا قاتل، کہیں کرسی تے قاسم ابن حسن دا قاتل، قاتل کرسیاں تے، علی دیاں دھیاں مٹیاں تے، سپاہی موجود، دربار یزید اچ اٹھ موجود، دربار یزید اچ گھوڑے موجود، خدا لعنت کرے یزید تے، مظلوم دا کٹا ہویا سر ان دے سامنے تشت چ موجود ہے۔ چاچا کتاب دا نام ہے راس الحسین، کتاب والے وین لکھا ہے، وین کتاب اس نہ ہویا میں نہ پڑھا، کتاب والے لکھ دے مظلوم دے سر تو اس کمینے چھڑی دے نال رومال ہٹایا۔ یہ کتاب والے لفظ لکھے نا، وعدہ ان دے ہاتھ خیزران دی چھڑی آئی، دسا خیزران دی چھڑی کیڑی ہوندی ہے، اس درخت دی ٹہنی ہوندی ہے جائیں دے اگے کنڈے لگے ہوندے نا، یا اپنی سرائکی زبان جاکھاں کنڈیاں لی سوٹی دے نال حسین دے سر تو رومال ہٹایا۔ جڑے سید بیٹھے ہو سادات دی نگری میں معاف کرے آئے، اس کنڈیاں لی سوٹی دے نال مظلوم دے لباں تے پہلا بوسا لیتا ہے، بوسا کا سلطان اکبر بھائی، چاچا حسین دے لباں تے خیزران دی چھڑی دے نال پہلا بوسا، آکو دمائے وصائب نہ لکاما، اس خیزران دی چھڑی اتھے ماری ہے جتھے ماں زہرا بوسے رین دی آئی، جتھے ماں چم دی آئی۔ ایک امینہ آدھے آج کوئی ہوئے آنا علی دا شیعہ، جے کو میں دربار دا منظر دکھاما ہا، علی دیاں دھیاں ننگے سر بکھاما ہا، حسین دا کٹا یا سر بکھاما ہا، ایک امینہ چھڑی مرین دا بیٹھا ہے، میری سین ملکہ زنجبار آئی، علی دی دھی پچھے آئی، ملکہ زنجبار دی کانٹ پچھے، ملکہ زنجبار دی کانٹ پچھے علی دی دھی، علی دی وڈی دھی دی پچھے علی دی خالی جھولی آلی دھی، پچھے آئی لاہور دی ملکہ، میری سین ملکہ زنجبار پہلا وین کر کے دیو کمینہ چھڑی ہٹا، انہا لبا کو میں محمد کو چمدہ رٹھائے، انہا لبا کو میں علی کو چمدہ رٹھائے، انہا لبا کو میں زہرا کو چمدہ رٹھائے، انہا لبا کو میں حسن کو چمدہ رٹھائے۔ ایک کمینہ بکواس کر کے دے کونے میرے دربار اس کمینے شمر دو اشارہ کیتا ہے، شمر ضعیفہ کون ہے؟ یہ چٹے والا علی مستور کون ہے؟ ایک کمینہ ٹردہ بھی آئے، شراب بھی پیندہ آئے، ایک کمینہ ہس کیا دے، ہے کنیز مدینے والے سڑیں دے مائن۔ ساداتی نگری ایک لفظ ہور تبدیل کرے نا، متا کہیں مومن دی آنکھ دا وضو ہو جاوے، ایک کمینہ بکواس کر کیا دے، اے چٹے والا علی ضعیفہ او ہے جائیں حسین نو پوری کربلا پال کے دیتی ہے۔ اس اکبر نو چاہے، اس عباس نو چاہے، اس عالیہ نو چاہے، اس قاسم نو چاہے، اس پوری کربلا پال کے حسین کو دیتی ہے۔ ایک امین اگلا سوال کر کے دے شمر ڈاس این ضعیفہ دے پچھے کون موجود ہے؟ اس شمر کمینہ بکواس کر کے دے لعنت بے شمار ہوئے سے یہ دے حسین دے آدھے حصے دی بیوال بھین ضعیفہ دی کانڈ مگر موجود ہے۔ کمینہ دے جلدی کر ہٹاؤ، اس ضعیفہ نو آلیہ دے اگوں ہٹا، وطن آلے ویتھائیں مینے عزت علی پھراوان دے حوالے ممبر کران۔ ایک کمینہ تازیانہ جا کے ٹور پیا، ملکہ زنجبار دے قریب آ کھڑا، آدھے ملکہ زنجبار ہٹ جا،
بی بی آدھی کیے میں ہٹاں میرے پیچھے علی دی شرما لی دھی موجود ہے وطنالیو پہلا تازیانہ لگا علی دی دھی دیوائن بلندوئے دوجا تازیانہ لگا علی دی دھی دیوائن بلندوئے تیجا تازیانہ لگا علی دی دھی دیوائن بلندوئے جنا چوتھا تازیانہ لگا بی بی آدھی اماں ہٹ جا اماں میں راضی ہاں میرا باپ علی راضی ہے میری ماں زہرہ راضی ہے میرا حسن بھرا راضی بی بی آدھی اماں ہٹ جا کمینہ ظلم کریں دے بی بی آدھی کی میں ہٹا کمینے شراب پیندے دیاں دے پردے ہونے زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ دے مک جاوے بی بی آدھی کی میں ہٹا کمینے شراب پیندے تو زہرا دے دھیئیں تو زہرا دی دھیئیں تو علی دی دھیئیں بی بی آدھی کی میں ہٹا تیرے سار تے چادر کوئی نہیں اے کمینے ظلم ودائے بی بی آدھی اماں کوئی وس لگ دائی تلا بی بی آدھی کیڑا واز رو رو کی آدھی تین تازیاں لگ دائے سامنے جڑا کرسی تے حبشی بیٹھائے تیرے آلے پیسے وے دائیے رون دائیے میری سین آنکھ چاہ کے رٹھائے بی بی آدھی سعید بھرا میں فضا دا سلام ہوئی تیاں دے پردے ہونے زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ دے مک جاوے بی بی آدھی سعید بھرا میں فضا دا سلام ہوئے 400 حبشی یزید دربار یزید کرسیاں تے بیٹھا آئی انہ دا سردار جہندہ نا سعید آئی اے سعید جناب فضا دا سکے چاچے دا پتر آئی جنہ میری سین فضا کے سعید بھرا میرا سلام ہوئی اے اٹھ دا بھی آئے رون دا بھی آئے آدھ میں تا سعید شالا تو فضا نہ ہوئے دھیاں دے پردے ہونے دھیاں دے پردے ہونے چاچا دھیاں دے پردے ہونے زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ دے مک جاوے آدھے میں سعیدہ شالا تو فضا نہ ہوئے اے روندہ روندہ میری سین دے قریب آیا کانڈ دے نال پردہ بنایا پہلا وین کار کیا دے ضعیفہ میرا نا کی میں جان دیئے بی بی دی آواز بیان دی سعید بھرا تیری منت کریں دیا ایک کے گل دا جواب دے کتوں دا وسدائیں سعید آدھے ملک زنجبار دا نام آئے بی بی رو رو کیا دی ہک کے گل دا جواب دے توالے بادشاہ دا نا کے ہے سعید دی آواز بیان دی عشق بوز بی بی آدھی جیندہ جا مر گیا ہے آدھے جیندہ کوئی نہیں مر گیا ہے آدھے اون دے بادشاہی کون پہ کریں دا ہے بی بی دی آواز بیان دی لسا شاہی کون کریں دا ہے سعید دی آواز بیان دی ہے اون دی ہک دھی آئی جہن دی جوتی اسا تخت رکھی ہوئی ہے دھیاں دے پردے ہونے آدھے اون دی ہک دی آئی جہن دی جوتی اسا تخت رکھی ہوئی ہے فضت دی آواز بیان دی او دی آپ کے دے گئی ہے زہید دی آواز بیان دی کوئی مدینے دے لجپال سیدین انہاں دی نوکری کریں دیئے او ماں سرے دین بی بی دی آواز بیان دی سعید بھرا ایک کے گل دا سوال دا جواب دے اوہ بی بی دربار چمیل ونجی پہچان لے سی اوہ بی بی دربار چمیل ونجی پہچان گنسی تلوار کڑ کیا دے کجا شرابی دا دربار کجا ملکہ زنجبار دا نام آئے بی بی آدھی سنیان اوہ فضا مائیا اوہ تو علی شہزادی میں آدھے میں تین قتل کریں دا نہ چھوڑیو ویا علی دیاں دھیاں دی نوکری نہ شرابی دے دربار آمیں بی بی آدھی کلی نہیں او میرے نال زینب اللہ